نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حضرت شاہ جی کتنا پیارا جملہ کون صحابہ اہل بیت آقا دے اشارے آتے آقا دے اشارے آتے قربان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے آقا دے اشارے آتے قربان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے گھر بار نال بی بی بال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آؤ میرے نیڑے آؤ کتنی پیاری گل کرن لگے ہم حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولے جے نہیں بولیا حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولے جے نہیں بولیا او کولیا تے لیٹ کے بھی ہولے جے نہیں بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نعرہ دے جاؤ بلند آواز نال حب صحابہ نہیں جس ہاتھ سلامت ہے مسجد نو گواہ بڑا حب صحابہ آواز نہیں آ رہی باہر آلیں دی بھی آواز آنی چاہیے حب صحابہ علماء کرام دی موجودگی دے اندر آخری جملہ منقبت صحابہ دا علامہ وقاص احسان ندیم صاحب آقا دے پہلے یار دی گل کرن لگے ہیں کون صدیق اکبر شاعر لکھتے ہیں سفراں دے وچ سفراں دے وچ جن منڈیاں تے چایا ہے سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے سفراں دے وچ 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 جن منڈیاں تے چایا ہے سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے یہ اسلے دی گل نہیں اور جڑا آخری جملہ پڑھنے لگے ہمیں ویکھنا ہاتھ کس طرح تھلے وے شاعر کی لکھ رہے آؤ تو صحیح محبت کی گلاں جیسے وقاص صاحب کہہ رہے میں پھر پڑھ رہے ہیں سفراں دے وچ جن منڈیاں تے چایا ہے سب پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے اج بھی او آقا جدے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حب صحابہ ہاتھ جس کا سلامت ہے کل صحابہ اہل بیت کے ہاتھوں دے جام کوثر جو لینا چاہتا ہے حب صحابہ بغض صحابہ حب اہل بیت بغض اہل بیت